السلام علیکم پنجاب والیو، کی حال اے تہاڈا؟ ٹھیک او؟ تے اج دا ولاگ آپاں جناب شروع کرنے آ گئے آں دربار بابا چن پیر دا۔ باقاعدہ آغاز شروع ہویا اپنا پاک پتن دیاں سڑکاں توں۔ پاک پتن دیاں سڑکاں توں ہوندے دربار بابا فرید تہانوں دکھانے آں جی اگے۔ ایہہ دربار بابا فرید الدین مسعود گنج شکر۔ ایہہ دربار دے بالکل سامنے پہنچ گئے تے ایتھوں اگے لنگھ کے سدھا ای جائی دا ہیگا۔ تے ایہہ جناب اگے آ گیا ماڈل بازار پاک پتن دا۔ ایتھوں منچن آباد والی روڈ نکلدا ہیگا، اوس روڈ تے اگے دربار بابا چن پیر اے۔ اج تہانوں انشاءاللہ دربار تے لے کے چلنے آں۔ آ گیا جی مین دروازہ دربار بابا چن پیر سرکار دا۔ ایتھوں مین دروازے توں اندر انٹر ہون لگے آں۔ ویڈیو بناون نہیں دیندے، اس وجہ توں میں وائس اوور کر رہیا اتے۔ اوتھے صرف میں نا لک کے ویڈیو تھوڑی بہتی بنا لیندا سوں۔ باقی ایہہ جناب دربار آ گیا، دربار بابے علی مائی سرکار دا۔ ایہہ بالکل بیک سائیڈ تے گئے اسی، بیک سائیڈ تے جا کے تے قبراں وغیرہ تے کچی جگہ تے سارا ویکھیا گیا۔ اس توں بعد اتے جیہڑی جگہ تے کھڈاونے پئے نیں بابے ہوراں دے، اوہ ایہہ اس جگہ تے کھڑے آں اتے جتھے کھڈاونے پئے نیں بابے ہوراں دے۔ کھڈاونے وی اسی ویکھے نیں، لیکن اوتھے ویڈیو بناون دی اجازت نہیں ہے، جیہدی وجہ توں ویڈیو نہیں بنا سکے آں۔ باقی دربار دا پورے the view تہانوں دکھا دینے آں، دربار the view check کرو۔ ایتھوں سورج ڈبن دے نظارہ ویکھن دے نال نال ای آپاں اج دے ولاگ دا اینڈ کرنے آں جی، کیونکہ ایتھے زیادہ ویڈیو بناون نہیں دیندے۔ تے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔